ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ اگر کوئی زبان چ منہ سے سبحان اللہ آ جائے نا آٹومیٹک تے آن دے جو روکیا جائے نا، ویسے میں مطالبہ نہیں کرتا ہوں، ویسے میرا مزاج نہیں تھا کہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جن جنت پا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، ماں باپ نے بالخصوص نوجوانوں نے میں مخاطبہ، ماں باپ نے تیری جنت دوزخ وچ حدیث صداواں آئیاں، باپ جنت دا ہے دروازہ آئیاں وچ حدیث گوائیاں، ماں باپ نے تیری جنت دوزخ وچ حدیث صداواں آئیاں، باپ جنت دا ہے دروازہ آئیاں وچ حدیث گوائیاں، تاج سنہری جڑی، تاج سنہری جڑی سارتی سجا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، رب نے وچ قرآن دے دسیا اے پالن ہارم ربی تیرے، نعمت فضل کریم بندیا کول نے نعمت وڈی تیرے، رب نے وچ قرآن دے دسیا اے پالن ہارم ربی تیرے، نعمت فضل کریم بندیا کول نے نعمت وڈی تیرے، ماں پیو راضی تے اللہ راضی، مسند بزار دی حدیث دا ترجمہ کرن لگا، اور ماں پیو راضی تے اللہ راضی، اے پاک نبی فرما گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جن جنت پا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، جامع ترمذی دی حدیث دا ترجمہ پیش کرائے کہ جنت ماں دیا قدم تھلے کرتب ایسا پانے سکدا، باپ جنت دا ہے دروازہ اس دا شان گھٹا نہیں سکدا، الوالد اوسط من ابواب الجنہ، اور جنت ماں دیا قدم تھلے کرتبہ ایسا پا نہیں سکدا، باپ جنت دا ہے دروازہ اس دا شان گھٹا نہیں سکدا، پال کی انگوری جڑی، پال کی انگوری جڑی اے پودے نہیں لگا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، اے بال خزانہ ہاتھ وچ آیا ہوگی پٹھی ٹور اج تیری، بوڑھا باپ منجی تے ڈگا جنوں ڈاڈی لوڑ اج تیری، اے مال خزانہ ہاتھ وچ آیا ہوگی پٹھی ٹور اج تیری، بڑھا باپ منجی تے ڈگا جنوں ڈاڈی لوڑ اج تیری، کون والدین نے ماں باپ دی عظمت نے سلام کرنا، حضرات توجہ کیجئے، خون پسینہ جڑی، خون پسینہ جڑی تیرے لئی بہا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، کرنا کیے اے میرا پیغام پلے بنو توڑے کم آئے گا، اور جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، رب ارحمہما کما ربیانی صغیرہ دا ترجمہ پیش کرائے، اور جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، کرتے رحم دعا تے اللہ درور عرض صداواں کر لے، اور جیندیاں نال سیال کوٹیا جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، کرتے رحم دعا تے اللہ درور عرض صداواں کر لے، ایتی ہی طاہر گل مکدی مکا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے،
خدمت کیتی جنی جنت پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ السلام علیکم۔